بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال اے سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے تسیں سب خیریت نال ہووگے، ٹھیک ٹھاک ہووگے، خوش ہووگے۔ میں محمد انصر تے تسیں دیکھ رہے او پینڈو ولاگ۔ تے اج صبح صبح میری ڈیوٹی لگ گئی پاتھیاں گھاہ ڈھون دی۔ گرمی اے نا، گرمی دے وچ اسیں پاتھیاں جمع کر کر کے رکھی جائی دیاں تے سردیاں واسطے فیر جمع کر لئی دیاں، کیونکہ سردیاں دے وچ سردی ہوندی اے، فیر پاتھیاں سکدیاں نئیں۔ آہ تسیں میرے پچھے دیکھ سکدے پاتھیاں، ایہہ لے کے جانیاں اج گھر۔ تے ہن ایہناں نوں پاندے آں پلیاں دے وچ، فیر چک کے لے کے جاواں گے گھر۔ تسیں دیکھیو صبح صبح ڈیوٹیاں ساڈیاں۔ ایہہ ساڈی گیس آ جیہڑی اسیں سارا سال استعمال کرنی آ، اس کر کے گرمیاں دے سیزن چ اسیں جمع کر کر کے رکھی جانی آ۔ فیر جدوں سردیاں آ جانیاں، فیر ایہناں نوں پتھنا چھڈ دینا، فیر بس ایہناں نوں بالنا ای آ، بال بال کے فیر سردیاں دے مزے لواں گے۔ تے ہن چلدے آں، کم کر لئیے فیر۔ لو جی، کپڑے دے ڈھیری لگ گئی آ تے ایہنوں چک کے لے جانے آں تے جا کے فیر گھر دکھانے جیہڑا اسیں ڈھیر لانا شروع کیتا ہویا وا۔ تے اوہ پاتھیاں دا ذخیرہ وی جا کے تہانوں دکھانا۔ ہن ایہنوں چک کے لے جاواں اک واری گھر۔ آہ میں لیا کے ڈھیری کر دتیاں۔ آہ ہیگا جیہڑا سردیاں واسطے جمع ہو رہیا وا۔ ایہہ پہلاں ایداں ساریاں پاتھیاں دیاں تہواں ایتھے لگ جاؤنگیاں۔ اس توں بعد سائیڈاں تے چار چفیرے نا ایداں گوہا لا دینا، جیہڑا بارش دا پانی وغیرہ ایہدے اندر نہ جائے۔ فیر اپر اپر جدوں بارش ہوئے گی، گوہا اتوں گلا ہو جائے گا، لیکن وچوں پاتھیاں جیہڑیاں گلیاں نئیں ہونگیاں۔ تے ہن چلدے آں جا کے، باقی جیہڑیاں پئیاں اوہ وی چک کے لیانے آں۔ منڈے کردے پئے اج دیسی ناشتہ، مکھن تے رات والی روٹی تے چاہ۔ آہا، کداں فیر، مزہ آیا؟ زبردست، بہت مزہ۔ آہا آہا، آئے ہائے۔ اک گلاس لسی دے دے۔ ہاں جی، اسیں آ گئے آں مربے تے منڈیاں نوں پچھدے آں کداں فیر۔ منڈیو، کداں فیر؟ زبردست، زبردست۔ آ رہیا سواد؟ پورا انجوائے کر رہے ہیں۔ ہاں جی، ہاں جی، کرو انجوائے۔ ہن تہانوں پنڈا چکاواں گے، فیر پتہ لگو تہانوں۔ کوئی نئیں جی، چک لواں گے۔ مڑ کے سانوں چک لیو۔ پہنچنے دا کوئی پتہ نئیں اے۔ چلو جی، دیکھدے آں اج منڈے کی کردے آ۔ اک واری پٹھے پُٹھے وڈھ لئیے، فیر ایہناں دا حساب کتاب لاندے آں کوئی اج۔ جی، امتحان the time پرونیاں دے۔ توں چک تے سہی، باقی فیر نال نال ترے جاواں گے۔ کیا بات، تہاڈے دوواں چ چکنی کیہنے آ؟ کیا بات آ جی۔ ہاں جی، کی فیلنگ اے تہاڈی؟ کتھے سٹنی آ؟ ریڑھی ول نوں منہ سدھا کر کے تری جا، تھلے نہ دیکھ کی آندا کی نئیں۔ جی فیر پرونیو، کداں؟ زبردست، مزہ آیا۔ پنڈ چک کے مزہ آیا؟ ہاں جی، بالکل۔ تسیں دسو جی، کی بنیا؟ میرے نال تے خیر کچھ وی نئیں بنیا، مینوں پنڈ ای نئیں چکائی۔ اوہ کھڑی اے جی ریڑھی، کم کم مک گئے آ تے ہن چلدے آں گھر۔ گھر جا کے فیر ایہناں نوں ہور کوئی کم کم کرانے آں ایہناں کول، بلکہ جا کے لے جانے آں مجھاں نہر تے۔ جی جی۔ پٹھے وی وڈھنے فیر، اوہ کترنے۔ اجے ہاں، کم تاں ہلے بہت پئے آ، اجے توڑی لے کے آنی، پٹھے کترنے والے پئے آ، کم تاں بہت سارے ہلے۔ جدوں وچھا ویچ دئیے تے اگلا وچھا تیار نہ ہویا ہووے نا، اودوں ساڈا آہ حساب ہوندا۔ السلام علیکم۔ کلا اک جنا قابو ہویا سی، ہن نال دوسرا وی ہو گیا۔ تے ہن پچھدے ایہناں دے تاثرات کی ہوئے آ۔ ہاں جی، دسو ہن کیسا فیل ہو رہیا؟ مینوں تے ٹھیک لگ رہیا، ایہنوں پچھ لو۔ اجے تک تاں کچھ نئیں فیل ہو رہیا۔ کمنٹ کر کے دس دیو۔ تسیں کمنٹ کر کے دسنا کہ پنڈ چک کے کیہڑا بندہ چنگا لگ رہیا سی دوناں چوں۔ ایہناں نوں وی اج پتہ لگوگا کہ اسیں پنڈ آئے آں تے تھوڑا انجوائے کرن دا موقع دئیے ایہناں نوں وی۔ ساڈا اک ویر بھرا دبئی گیا ہویا ارسلان۔ ارسلان بھائی، تسیں ساڈی ویڈیو ویکھ کے لازمی دسنا۔ ہاں جی، تہانوں بالکل بہت یاد کر رہے آں اسیں، جتھے جتھے جانے آں نال نال ارسلان نوں، عدیل نوں، ساریاں نوں یاد کردے آں۔ تے بھائی، تسیں وی ارسلان صاحب نوں کوئی پیغام دینا چاہو؟ ہاں جی، اسیں تے ایہی پیغام دینا چاہندے آں وی بہت مزہ آ رہیا۔ اسیں تے ایتھے بہت انجوائے کر رہے آں۔ مزہ آ رہیا سانوں۔ تسیں کمنٹ کر کے دسنا وی تہانوں کی فیل ہو رہیا۔ تے باقی سارے دوستاں نوں اپیل آ، ویڈیو نوں لائک کرنا، شیئر کرنا تے کمنٹ ضرور کرنا۔ تے باقی کمنٹ کر کے دسیو کہ اسیں پنڈ چ رہ سکدے آں، پنڈ دے نظارے لے سکدے کہ نہیں۔ ہاں جی، تسیں لازمی کمنٹ کر کے دسیو کہ تہانوں کیسا لگ رہیا پنڈ دی زندگی دیکھ کے۔ آہ شہر دے لوک آ کے پنڈ چ رہندے آ تے ایہناں نوں دیکھ کے کداں لگیا۔ تے تسیں ایہہ لازمی دسنا کہ اگر ایہہ پنڈ چ رہنا چاہن تے رہ سکدے کہ نہیں رہ سکدے۔ تے نالے ارسلان صاحب، تہانوں اسیں بالکل یاد کر رہے آں۔ تسیں کل والی ویڈیو تے کمنٹ کیتا سی کہ میں کتھے آں، مینوں نہیں یاد کردے تسیں۔ اسیں بالکل تہانوں یاد کردے آں۔ مس کر رہے آں ارسلان بھائی۔ بہت زیادہ مس کر رہے آں۔ تے انشاءاللہ جدوں تسیں آواں گے، آپاں فیر مل کے ایتھے ایداں ای انجوائے کراں گے۔ تے تسیں دیکھدے رہیو تے نالے اپنا پیار دیندے رہیو سانوں۔ ہاں جی، کی بنیا؟ کچھ وی نہیں، دھون تھوڑی تھک گئی، میں کیہا موڈھے تے۔ آہستہ آہستہ منڈے چ باہوبلی دی روح آئی جاندی۔ نہیں، لے تے اسیں جاواں گے۔ اوکھے ہوئیے، سوکھے ہوئیے۔ ہاں۔ کیونکہ اج پہلا دن اے نا، پہلے دن فیر ایداں ہوندا ای اے۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ نواں بچہ ہالے ہو رہیا وا تے تھوڑا جیہا ہو گیا، تھوڑا جیہا رہ گیا۔ ہجے تے پنڈ ہولی آ۔ کوئی نہیں، منڈا نواں نواں نا، انشاءاللہ ٹھیک ہو جائے گا۔ اگر اک مہینہ ایتھے رہو نا، تے ایداں دیاں پنڈاں تے تسیں کلے کلے چک کے دوڑے پھرو۔ بالکل، انشاءاللہ۔ چلو جی، ہن گھر پہنچدے آں، اللہ خیر کرے، فیر ایہناں نوں جا کے پانی پونی پیاندے آں۔ دس دیو جتھے تھک گئے، پنڈ تہاڈی لہوا کے تہانوں ساہ دوا داں گے، فیر چکا داں گے دوبارہ۔ نہیں نہیں، ہن گھر جا کے ساہ لواں گے، گھر ہن لاگے آ گیا۔ گھر نیڑے آ گیا، منڈے نوں حوصلہ ہور زیادہ ہو گیا تے کہندا ہن نہ سٹنی آ تے نہ ساہ لینا، انشاءاللہ گھر پہنچنا۔ باقی تہانوں دسنا چاہ رہے آں کہ شہر the life نالوں پنڈ دی جیہڑی لائف اے نا، اوہ بہت بہتر آ۔ بہت بہتر۔ کیونکہ ایتھے اچھی خوراک ملدی آ، ہاں جی۔ دیسی، یعنی کہ کوئی ملاوٹ نہیں ہوندی۔ شہر دے وچ تہانوں پتہ ای اے کس طرح ہر چیز چ دو نمبری ہوندی اے۔ ایتھے اس طرح دا کوئی سلسلہ نہیں گا۔ بندہ نا جو کھاندا وا اوریجنل اوہی کھاندا وا۔ لگدا۔ ہاں نہیں، یعنی کہ تہاڈے کہن دا مطلب آرگینک۔ آرگینک کھا رہیا۔ Organic food. ہاں جی، تے اوہدے نال طاقت وی ملدی آ، بندہ محسوس کردا وی واقعی میں کچھ کھادا وا۔ ہن کل تے تہانوں کوئی محسوس ہویا کہ ایتھے دی خوراک دا؟ ہاں، بہت بہتر ہویا ماشاءاللہ۔ جیہڑا مکھن کھادا، لسی پیتی، اس توں بعد دو دو گلاس ددھ دے پیتے۔ اوہ تاں اسیں کڈھا تے تہاڈے ہنے۔ باقی ہن مزید پی لاں گے ہور وی، پنڈ آئے۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ ہاں۔ ساڈے بھرا دی ہمت چیک کرو تسیں، ہلے وی قائم آ، قائم آ۔ چلو جی، ہن آ گیا گھر تے جا کے تے ہن آپاں جاواں گے فیر نہر تے مجھاں لے کے۔ دھپ چڑھ آئی، تقریباً 9 وج گئے آ تے کم بس ختم ہو چلے ہن تے۔ ملتے ہیں چھوٹے سے بریک کے بعد۔ ہاں جی، آفٹر the break. کہ گھر پہنچ آئے، منڈے نے ہمت کر لئی، گھر تک آ ای گیا۔ ہاں جی۔ ایہہ آ لو جی، چکو اپنے پٹھے۔ کداں فیر؟ ٹھیک اے۔ مزہ آیا؟ مزہ آیا۔ ایہہ انشاءاللہ کل نوں فیر چکاں گے تے کل نوں فیر دساں گے تہانوں کہ کس طرح دا فیل ہویا۔ ہاں جی۔ کرنے توں بعد منڈا ہن پانی پی رہیا۔ لگدا تھک ہو گیا۔ ہن تاں پسینہ وی سک گیا۔ ہاں جی، کداں فیر؟ زبردست۔ ایہہ اک ای لفظ یاد کر کے آئے آ؟ زبردست، مزہ آ گیا۔ مزیدار، مزیدار۔ ٹائم ہو گیا دوپہر دے کھانے دا۔ چاول، لسی، شامیاں تے منڈے، پروہنے، لگڑ بگے۔ آ گیا رائتہ تے فوجی تیار ہو گئے تباہی مچانے واسطے۔ ہاں جی، ریڈی ہو جی؟ کداں لگا فیر کھانا؟ مزہ آیا؟ بھائی تسیں بس؟ میں ٹیسٹ کرنا۔ اچھا، اچھا، ہلے شروع کرن لگے۔ چلو جی، بسم اللہ کرو۔ تری پا۔ بیلچہ لیا داں؟ بوندی نہیں آ رہی۔ ہتھ تاں پرے کر۔ چلو جی، ہن کھانا ٹیسٹ ہون لگا۔ انسپکٹر بلا صاحب۔ آئے ہائے ہائے، کداں لگا جی؟ ماشاءاللہ، بہت ٹیسٹی، مزیدار، لذیذ۔ یعنی کہ چنگا نہیں ہے؟ زبردست۔ اچھا۔ اچھا، تسیں وی کرو ٹیسٹ۔ ہاں جی، تہانوں کداں لگا؟ اچھا، ماشاءاللہ، بہت اچھا۔ چلو جی، ساریاں ولوں اوکے ہو گیا تے ہن میں وی کھا کے دیکھدا۔ ہاں جی، ہن ہو گیا ٹائم فیر شام دا۔ کداں جوانو، فیر پنڈ دی اک دن دی گزار کے کیسا لگا؟ بہت مزہ آیا۔ اج اسیں فیر نہان گئے سی تے اسیں موبائل نہیں اج لے کے گئے، اج ویسے گئے سیگے اچانک ای۔ ہاں جی، تہاڈا کی خیال آ فیر؟ مزہ آیا اک دن ساڈی لائف گزار کے؟ بالکل مزہ آیا۔ ہائے ہائے، تینوں تاں اک لفظ انجوائے کیتا۔ کیا بات آ۔ تے اس توں بعد تیسرا لفظ اوہ میرے ذہن چ نہیں آ رہیا۔ زبردست۔ اوہ وی کہنا سیگا، زبردست۔ ہاں۔ باقی بہت انجوائے کیتا، مزہ آیا۔ چلو جی، منڈیاں نوں تاں آیا مزہ، تے تسیں دیکھ کے دسیو کہ تہانوں ویڈیو دیکھ کے مزہ آیا کہ نہیں آیا۔ اپنے کمنٹ کر کے تسیں لازمی دسیو۔ تے اج شہریے وی اسیں اک دن واسطے پینڈو بنا تے سی، تے ایہناں نوں پنڈ دے کم کردے دیکھ کے تہانوں کداں لگیا، ایہہ تسیں لازمی دسیو سانوں۔ تے انشاءاللہ اسیں تہانوں اگلی ویڈیو ضرور ملاں گے۔ اودوں تک اپنا بہتا بہتا خیال رکھیو، ہسدے وسدے رہیو تے ساڈے واسطے تے نالے ساڈے ویراں واسطے دعا کردے رہیو۔ انشاءاللہ تہانوں اگلی ویڈیو لازمی ملاں گے۔ اودوں تک رب راکھا، اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔